اج زخم دے چورو کر کے کرب و بلا دی دھرتی تے اج زمین تے ڈگ جاندے نے ایڈا وڈا صدمہ میرے ول ویکھیا جے چار چک دیو باسیو جوان بیٹے بھی ٹر گئے جوان بھتیجے بھی ٹر گئے جوان بھرا بھی ٹر گئے جسم زخمی ہے اس حالت کے اندر حضرت حسین نے تاریخی جملہ ارشاد فرمایا فرماتے نے صبرن علی قضائک لا سواکا اللہ جوان پتر ٹر گئے میں تیرے فیصلیاں تے راضی اللہ جوان بھتیجے ٹر گئے میں تیرے فیصلیاں تے راضی اللہ جوان ویر ٹر گئے میں تیرے فیصلیاں تے راضی اللہ دل بھی زخمی ہے جسم بھی زخمی ہے اس حالت کے اندر بھی میں کہندا پیا صبرن علی قضائک اے او حسین جن ماں فاطمہ دا دودھ پیا ہے اور بلا تاخیر میرے برادر محترم مکرم معظم قاری قرآن حافظ القرآن واعظ بیان بلبل پاکستان بلبل قرآن تو اڈی میری جل جان جناب قاری احمد حسن صاحب حافظہ اللہ تعالی اپنے مخصوص انداز نال تسا دوست احباب نو قرآن و سنت مستفید فرما دیں اللہ پاک میرے ویر دا بیان اور تسا دوست احباب دا سننا بیٹھنا مقبول و منظور فرمائے الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن
أجرا إلا المودة في القربى أو كما قال الله تعالى في مقام آخر إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم أو كما قال صلى الله عليه وسلم الحسين مني وأنا من الحسين أحب الله من أحب حسينا أو كما قال صلى الله عليه وسلم لو كان بعدي نبيا لكان عمر آقا دا نواسا علی شان وکھے تیرا تلے پڑھ دا قرآن وکھے تیرا تلے پڑھ دا قرآن وکھے آقا دا نواسا علی شان وکھے تیرا تلے پڑھ دا قرآن وکھے تیرا دل پڑھدا قرآن وکھے جمعہ علی دے گھر جگر بطول دا جمعہ علی دے گھر جگر بطول دا جمعہ علی دے گھر جگر بطول دا جمعہ یہ کم نہیں ٹھیک یار پیسے نہیں سٹی دی علماء تو طریقہ ٹھیک نہیں جمعہ علی دے گھر جگر بطول دا جمعہ علی دے گھر جگر بطول دا نازا نال پڑیا لاڈلا رسول دا او سبحان اللہ جمعہ علی دے گھر جگر بطول دا لاڈا نال پڑیا لاڈلا رسول دا نازا نال پڑیا لاڈلا رسول دا آقا دی چسندہ جو زبان وکھے آقا دی چسندہ جو زبان وکھے تیرا دلے پڑھ دا قرآن وکھے تیرا دلے پڑھ دا قرآن وکھے آقا دا نواسا علی شان وکھے تیرا دلے پڑھ دا قرآن وکھے تیرا دلے پڑھ دا قرآن وکھے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہن اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اڈ دا اس مقام تے جمع ہونا احباب دا اس عظیم و شان پروگرام دا اہتمام انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بڑھائے میں دعا گو ہاں انہاں بھائیاں واسطے جنہ اج دی اس بزم اس خوبصورت محفل دا اہتمام کیتا ہے اللہ تعالیٰ کاروبار مال و جان عزت شرف دے اندر اضافہ فرمائے
قرآن پاک دے دو مقامات اس احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیجیے، سورہ حجرات اور سورہ شورا۔ اللہ تعالیٰ نے ان دو آیات دے اندر، ایک آیت دے اندر نبی پاک دی جماعت دا ذکر کیتا ہے، ایک آیت دے اندر نبی پاک دی آل دا ذکر کیتا ہے۔ نبی پاک دی جماعت بھی آلہ، آپ دی آل بھی، گج کے بولو، نبی پاک دی جماعت بھی آلہ، آپ دی آل بھی، نبی پاک دے اصحاب بھی آلہ، آپ دے اہل بیت بھی آلہ۔ اصحاب محمد او عظیم ہستیاں نے جنہاں ساڑھے تک دین اسلام پہنچائے، اہل بیت او عظیم ہستیاں نے جنہاں نو نبی پاک علیہ السلام دے اہل بیت آپ دے خاندان ہون دا شرف اور سعادت حاصل ہے۔ انہاں دونوں ہستیاں دا احترام ہر مسلمان تے لازم۔ محرم الحرام دی غالباً آج 14 تاریخ ہے۔ اس مہینے دے اندر اکثر تساں احباب علماء کرام کو عظمت اہل بیت، عظمت سیدنا حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما، شان صحابہ، شان امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، نبی پاک دے دیگر اصحاب دا تذکرہ سن دیو۔ توجہ ہے بھی ماشاءاللہ سارے ہیں دی، جنہاں دی توجہ ہے ذرا ہاتھ بلند کرو خان۔ اللہ تو سلامت رکھے، اللہ انہاں ہتھانوں کسی دا محتاج نہ کرے۔ بارک اللہ، جزاکم اللہ خیر۔ آئیے اس ماہ محرم دے اندر دو بہت بڑیاں شہادتاں ہوئیاں۔ ایک شہادت یکم محرم الحرام سیدنا حضرت فاروق اعظم سب کہہ دو رضی اللہ تعالی عنہ دی ذات پاک دی شہادت ہوئی، اور دوسری شہادت 10 محرم الحرام نواس رسول جگر گوش بطول سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ اور انہاں دے خاندان والیاں دی شہادت۔ نبی پاک علیہ السلام دے دماغ، آپ علیہ السلام دے مراد سیدنا حضرت عمر اور آپ دے نواسے حضرت حسین، سانو انہاں دونوں ہستیاں نال بڑا پیار ہے۔ دوویں ہستیاں سانو بڑیاں پیاریاں، اور انہاں دونوں ہستیاں دا مقام و مرتبہ بڑے۔ 5 نبی پاک دے فرامین حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دے حوالے لگ تے کچھ باتاں انشاءاللہ سیدنا حضرت حسین اور واقعہ کربلا دے حوالے لگ تواڈے سامنے رکھاں گا۔ دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، میں نو کتاب و سنت دے مطابق حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ آئیے سب تو پہلا حضرت عمر رضی اللہ تعالیٰ کو دی گل کریے۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک میں قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رغماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ فرمایا محمد صلی اللہ علیہ وسلم، بیس بالکل بند کر دیو، بیس بند کر دیو، تھوڑا جا ماسٹر والیم کھولو۔ فرمایا محمد الرسول اللہ، فرمایا محمد، بولو صلی اللہ ہو، ایکو نہیں بند کرنی، بیس بند کرنی۔ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا محمد اللہ دے رسول نے، سارے ذرا نبی پاک دی ذات پاک دے محبت پیار درود پاک پڑھو۔ جناب محمد
صلی اللہ علیہ وسلم کو ڈے چھڑ کے بیدار ہو کے ہوشیار ہو کے سونے دی ذات تے درود پاک پڑھو. نبی پاک دا فرمان ہے جڑا بندہ میرے تے ایک واری درود پاک پڑھ دے اللہ 10 رحمتاں دا نزول کر دے. تے گرمی بڑی ہے میری زبان تے سونے دا نام آئے گا, تسی درود پاک پڑھو گے آسمانہ تو رحمت دا نزول ہوئے گا. انشاءاللہ گرمی ختم ہو جائے گی, اللہ دیاں رحمتاں ہو جان گیاں. فرمایا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم, محمد اللہ دے رسول نے سونا لالے گلی ماندا, سونا لالے گلی ماندا, پیارا لالے گلی ماندا, سونا لالے گلی ماندا, پیارا لالے گلی ماندا. مکے دا یتیم آیا بڑھ کے بڑھ کے بڑھ کے, غم خار یتیمان دا, سونا لالے گلی ماندا. اگر پاڑی محبت نے اچھے رکھ دو اللہ تعالیٰ جا خیر عطا فرمائے. سونا لالے گلی ماندا, پیارا لالے گلی ماندا, سونا لالے گلی ماندا, پیارا لالے گلی ماندا. مکے دا یتیم آیا بڑھ کے بڑھ کے بڑھ کے, غم خار یتیمان دا. پیسے نہیں چاہیے سبحان اللہ چاہیے رکھے چکے کو سبحان اللہ. سونا لالے گلی ماندا, پیارا لالے گلی ماندا. مکے دا یتیم آیا بڑھ کے بڑھ کے بڑھ کے, غم خار یتیمان دا, سونا لالے گلی ماندا. مٹھڑی بولی مشک پسینہ سونے کے رخسارے, ختم نبوت والی رب نے شارت رکھی دستارے. پھلکا تیرا بے ستیا آجا آجا آجا, ہوئے میلے کریمان دا. سونا لال ہلے تک بھی کئی سنگ دے پیرے نہیں پہ بول دے. سونا لال حلیمان دا, سارے ذرا مل کے نبی پاک دی نعت میرے نال پڑھو. سونا لال سونا لالے حلیمان دا. چھوٹے بڑے جوان بزرگ سارے نبی پاک دی نعت پڑھو تاکہ تواڈا نام بھی کل قیامت والے دن سونے دے نعت خانہ دے اندر آ جائے. سونا لالے سونا لالے گلی ماندا, پیارا لالے گلی ماندا. مکے دا یتیم آیا بڑھ کے بڑھ کے بڑھ کے, غم خار یتیمان دا, سونا لالے گلی ماندا. اور میرے بعد دیکھے آجے ہاتھیاں دلہ نشرہ سینہ, ہاتھیاں دلہ نشرہ سینہ, سونی پاک پیشانی تک کے مکڑا ساری دنیا کوئی سونے دی دیوانی. جس دے نام اندر وکھرا وکھرا وکھرا, دس جوڑے دومی ماندا. سونا لالے گلی ماندا, پیارا لالے گلی ماندا. اللہ دا قرآن فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء
بینہم، فرمایا محمد اللہ دے رسول نے جڑے میرے پیغمبر دے نال لڑ گئے او کافراں واسطے سخت نے تے آپس کے اندر نرم نے تے اللہ دی رضا دی خاطر رکوع سجدے کر دے نے۔ ہن اشداء علی الکفار تو مراد مفسرین حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو لیندے نے۔ ایک ہو بجائے کائنات دے لوگو اسی جنے بیٹھے ہیں کو وہابی کو دیوبندی کو بریلوی اسی سارے مسلمان ہاں، لیکن اسی مسلمان ہو جانے ہاں مسجد کے اندر بیٹھے ہوئیے، گلی کے اندر بیٹھے ہوئیے، بازار کے اندر بیٹھے ہوئیے، کچہری کے اندر بیٹھے ہوئیے، تھانے کے اندر بیٹھے ہوئیے، کسی بھی جگہ تے بیٹھے ہوئیے، اسی وینے یار فلاں بندہ مسلمان ہے تے او کنج دا مسلمان ہے، او کیویں دا مسلمان ہے۔ تے آئیے حضرت عمر دی گل کریے، اللہ دی قسم حضرت عمر دا مسلمان ہونا ویکھیے تے سب تو اعلیٰ مسلمان نے۔ اللہ کو اکبر لودی بجا کے آگئے میرے پیغمبر صلاۃ و سلام نے ایک دن کعبہ اللہ دا گلاب پکڑیے، رحمت کائنات نے اپنے نبوت والے ہاتھ اٹھائے نے، آپ فرماتے ہیں اللہم اعز الاسلام بعمر بن الخطاب۔ اللہ اسلام عزت چاہی دیئے عمر دے دے، اللہ اسلام قوت چاہی دیئے عمر دے دے، اللہ اسلام طاقت چاہی دیئے عمر دے دے۔ اللہ کو اقبل اساں سارے کلمہ پڑھے تے مسلمان بن گیا، لیکن عمر دے اسلام دے کیا کہنے جنہوں میرے پیغمبر نے مانگ کے لیے رب کو دعاواں کر کر کے لے آئے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ خطان کو بیان کر دینے، صحیح بخاری دی روایت، خدا را توجہ میرے وال رکھو، دھیان میرے وال کرو۔ حضرت عبداللہ بن عمر، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ خطان کو بیان کر دینے، جدوں دا عمر نے کلمہ پڑھئے اللہ نے عمر دی وجہ کر کے ہمیشہ اسلام عزتاں عطا کی دیا نے، ہمیشہ عمر دی وجہ کر کے اللہ نے اسلام مقام عطا کیتا ہے، اسلام طاقت عزت شان عطا کیتی ہے۔ ایک وجہ جدوں میرے پیغمبر نے دعاواں کیتیاں نے، حضرت عمر میرے پیغمبر دے کول چل دے آئے، نبی پاک دے قریب پہنچے، رحمت کائنات اٹھے، آپ نے حضرت عمر دے سینے تے ہاتھ ماریا، آپ فرماتے ہیں عمر کدوں تک لڑائیاں لڑدا رہے گا، کدوں تک میرے تو دور رہیں گا، آجا کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ۔ حضرت عمر کہندے نے سونیاں ہن لڑائیاں مک گئیاں نے، ہن تے تہاڈا مرید بنواس تے آیا وا، کلمہ پڑھا لو تے اپنے مریداں دے اندر شامل کر لو۔ حضرت عمر نے کلمہ پڑھے تے میرے پیغمبر صلاۃ و سلام دے صحابہ دے اندر خوشی دی لہر دوڑ گئی ہے تے صحابہ ایک دوسرے نو کہندے پہنے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا، وہ آیا گئے تو آنے دو، بچھا دو پل کے راہوں پر، وہ پہلے سان نہیں لگتا، نہ کرو شک نگاہوں پر، خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، عمر ابن خطاب آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا، میرے اسلام لانے کا ہے کیا فائدہ،
کو چھپ کر پھر عبادت ہو پڑیں گی آج کعبہ میں وہ روکے جسی کی طاقت ہو میں لا دوں گا سارے اسے کا کفر کا جو نواب آیا عمر ابن خطاب آیا کون عمر آیا شجاعوں کا شجاع آیا شجاعت نے سلامی دی فحاشی پہ زوال آیا شرافت نے سلامی دی شجاعوں کا شجاع آیا شجاعت نے سلامی دی فحاشی پہ زوال آیا شرافت نے سلامی دی جبر ٹوٹا مٹی ظلمت عدل کا آیا آفتاب آیا عمر ابن خطاب آیا حضرت عمر دا اسلام اس واسطے اس امت دے اندر سب تو آلے کہ میرے عمر نو میرے پیغمبر نے مانگ کے لے آئے ایڈا آلہ اسلام میرے عمر دا دھیان کریا جے ہن مسلمان ہون دے بعد بندہ بندے دا دین ویندا یار کنا کو دین دارے یہ دے اندر کنا کو دین پایا جاندے یہ دین تے کنا کو عمل کر دے حضرت عمر دا دین میں تے اللہ دی قسمیں وہ بھی پورا نظر آمدہ ہے وہ بھی بلند نظر آمدہ ہے میرے پڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام آپ ایک دن اپنے صحابہ کے سامنے اپنے خواب دا ذکر کر دینے نبی پاک نے فرمایا میں خواب دے اندر ویکھیا کچھ لوگ میرے سامنے پیش کیتے گئے جنہ دیاں کمیزاں سینیاں تک کئی ایسے لوگ جنہ دیاں کمیزاں نیچے ناب تک تے میرے سامنے عمر پیش کیتا گیا تے میں عمر نو ویکھیا وہ پورے دا پورا اپنی کمیز دے اندر چھپیا ہویا ہے پورے دا پورا اپنی کمیز دے اندر ٹپیا ہویا ہے نبی پاک دے صحابہ کہندے نے سونیاں اس خواب دی تعبیر کیا بخاری دی روایت ہے میرے پیغمبر دے صحابہ کہندے نے سونیاں اس خواب دی تعبیر کی ہے میرے پیغمبر فرماندے نے اس خواب دی تعبیر علم ہے اس خواب دی تعبیر دین ہے اللہ اکبر اللہ جی میں عمر سارے دا سارا کمیز کے اندر چھپیا ہے اے میں عمر سارے دا سارا دین دے اندر چھپیا ہویا ہے میں عمر سارے دا سارا کمیز کے اندر ٹپیا ہویا ہے اے میرا عمر سارے دا سارا دین دے اندر مکمل ہے ہن دین ویکھن دے بعد بندہ بندے دا علم ویندا ہے حضرت عمر دا علم تواڈے سامنے بیان کراں میرے پیغمبر تشریف فرما آپ نے اپنے خواب دا ذکر اپنے صحابہ دے سامنے کیتا دھیان کریا جے چار چک فیصلہ باب دیو باسیو اللہ دی قسمیں نبیاں دے خواب وہی ہویا کر دے نبیاں دے خواب عام نہیں جو ہویا کر دے میرے پیغمبر نے اپنے خواب دا ذکر صحابہ دے سامنے فرمایا آپ فرماتے میرے صحابہ میں خواب ویکھیا خواب دے اندر میں دودھ پیش کیتا گیا میں دودھ نوش کیتا ہے اتنا کو پیتا ہے کہ میرے جناب سیر ہون دے نشانات میرے جناب ناخنا تے نظران دے پہنے راج کے میں دودھ پی لیے تے اس تو بعد میں اے دودھ والا پیالہ عمر نو دے چھڑیے میرے پیغمبر دے صحابہ کہندے نے سونیاں یہ دی تعبیر کیے اس خواب دی تعبیر کیا ہے میرے پیغمبر فرماتے ہیں اس خواب دی تعبیر علم ہے اس خواب دی تعبیر علم ہے عمر دا اسلام بھی اللہ عمر دا دین بھی اللہ عمر دا علم بھی اللہ اللہ اکبر لاتیان کریا جے توجہ کریا جے اللہ دا واسطہ جے اور لوگوں بڑی روحانی تے بابرکت مجلس جے اللہ دا نا جے انہوں کتے سیاست دی نظر نہ کر جانا میں بڑیاں قیمتی باتوں تواڈے سامنے کرنا چاہنا میرے عمر دے علم دے کیا کہنے نبی پاک فرماندے نے ہر امت دے اندر کوئی نہ کوئی ایسا بندہ ہوندے جدے نال فرشتے آ کے گلاں کر دے نے حالانکہ نبی نہیں ہوندا آپ فرماندے
فرماتے نے میری امت دے انہاں لوگاں دے اندروں کو ویکھنا ہے تے میری عمر نو ویکھ لو اللہ اکبر اللہ جو کرنا حبیب بریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے عمر ہاں جی کوئی نہیں ضرورت اللہ جزاک خیر توجہ کرنا نبی پاک علیہ السلام دے صحابی رحمت کائنات علیہ السلام دی مراد امیر المؤمنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی دی عظمت تے غور کردیاں جانا توجہ کردیاں جانا ہن بندہ پہلے بندے دا اسلام ویندا پھر دین ویندا پھر علم ویندا ہے تیناں چیزاں ویکھن تو بعد بندہ کہندا یار ہے تے دیندار ہے تے مسلمان ہے تے اہل علم بندہ ہن ویکھیے بندہ بہادر کنا کوئی جرت والا کنا کوئی اندر جرت کتنی کوئی اے اندر بہادری کنی کوئی بخاری پڑھ لگا وا دھیان کرے اڈے میرے پیغمبر تشریف فرما نے نبی پاک دے قریب نبی پاک دیاں بیویاں تشریف فرما کچھ قریشی خواتین تشریف فرما اس دوران عورتاں نبی پاک علیہ السلام دے کچھ گلاں پیاں کردیاں نے اس دوران سیدنا حضرت عمر رضی اللہ تعالی چل دے آئے تے بیبیاں جلدی نال تیز قدماں دے نال اٹھ کر کے پردے دے پیچھے چلیاں گئیاں تے نبی پاک علیہ السلام مسکران لگ پے میرے پیغمبر دے عمر نے نبی پاک نو مسکران دے ویکھیا واہ عمر میں تیرے نصیباں تو صدقے جاواں واہ عمر میں تیرے مقدر ایک بار کہو نا واہ عمر واہ عمر واہ عمر میں تیرے نصیباں تو صدقے جاواں تیرے مقدراں تو صدقے جاواں تو پوری کائنات دے امام نو مسکران دیاں ویکھیا اے تو پوری کائنات دے امام نو ہسدیاں ویکھیے میرے پیغمبر مسکرا پے تے نبی پاک دے صحابی حضرت عمر کہندے نے سونے اللہ تانوں ہمیشہ خوش رکھے اللہ تانوں ہمیشہ مسکران دیا رکھے کیوں پہ ہس دیو کیوں پہ مسکران دیو نبی پاک علیہ السلام فرماندے عمر تیرے آن تو پہلا عورتاں بیٹھیاں سن تے میرے نال گلاں پیاں کردیاں سن تو آئے تے تینوں ویکھ کے اٹھ کے چلیاں جا گئیاں نے حال انہاں چاہیدا سی تیرے نالوں زیادہ میرے کول ڈرن اللہ حضرت عمر کہندے نے جی سونیا تسی صحیح کہندے پے ہو اللہ تے عورتاں نوں مخاطب کر کے کہن لگے اپنی جان دیو دشمنوں نبی پاک دے کولوں نہیں جی ڈردیاں تے میرے کولوں ڈردیاں جے تے بیبییاں بول کر کے کہن لگیاں عمر تو نبی پاک دے نسبت زیادہ سخت اللہ تے میرے پیغمبر نے اس موقع تے تاریخی جملہ ارشاد فرمایا حضرت عمر دے دشمن تے بڑی بڑی جناب تے تھپڑ تے بڑا بڑا جناب تماچا جے میرے پیغمبر فرماندے نے عمر اے تے عورتاں نے جڑیاں تینوں ویکھ کے ڈر کے پردے دے پیچھے چلیاں گئیاں نے والذی نفسی بیدی مینوں قسم اس رب دی جدے ہاتھ دے اندر محمد دی جان ہے عمر اے تے عورتاں نے جڑیاں تینوں ویکھ کے پردے دے اندر چلیاں گئیاں نے عمر تو تے ایڈا بہادر ہے جس رستے تے چلنے او رستہ شیطان بھی بدل لیندا ہے جس رستے تے تو چلنے اور رستہ شیطان بھی بدل لیندا ہے اللہ کو اکبر پھر کیوں نہ میں اپنی محبت اظہار کراں میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر مرشد میرا تے امام عمر عمر کا بولتا پڑھتا قرآن عمر دے نام تو تے کمبدا شیطان عمر دے نام تیرا سجا خط بلند کے گج کے کو سبحان اللہ 4-5 دن پہلے ایک بدبخت نے سکھر دے اندر سندھ دے اندر حضرت عمر دی گستاخی کیتی ہے پتہ چلیا جنے بیٹھے نے عمر والے بیٹھے نے گڈ کے دوویں ہاتھ چوک کے حضرت عمر دے نام تے کو سبحان اللہ
عمر کا بولتا پڑھتا قرآن عمر دے نام تو تے کمبدا شیطان عمر دے نام تو تے کمبدا شیطان کفر تے بھاری سونا نام عمر کفر تے بھاری سونا نام عمر مرشد میرا تے امام عمر مل کے پڑھو نا میرے سونے آقا دا غلام عمر میرے سونے آقا دا میرے سونے آقا دا میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر تساں کہنا امام عمر مرشد میرا تے مرشد میرا تے امام عمر مرشد میرا تے امام عمر عمر تے سسر نبیاں تے نبی دا عمر دماد مولا علی دا عمر تے سسر نبیاں دے نبی دا عمر دماد سونے علی دا عرفات آلہ پایا شان عمر مرشد میرا تے امام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر اور توجہ کرنا بڑا پیار والا جملہ انشاءاللہ تھوڑی گرمی مکا دے گا سینہ ٹھنڈا کر دے گا داخل اسلام وچی عمر جدوں گویا ہے مکے وچ اس دن کفر بھی رویا ہے داخل ادوں دا رویا اج بھی روندا پے ادوں دا رویا اج بھی روندا پے داخل اسلام وچی عمر جو ہویا ہے مکے وچ اس دن کفر بھی رویا ہے کفر نو پائی تو لغام عمر کفر نو دتی تو لغام عمر مرشد میرا تے امام عمر مرشد میرا تے امام عمر ایڈا بہادر عمر اللہ کو اکبر عمر نو ویکھ کر کے شیطان بھی رستہ بدل لیندا ہے چار گلاں ہو گیاں درتے عمر دی فضیلت دیاں اللہ کو اکبر آج ایک رات ایک بات حضرت عمر دی خلافت دی بیان کر کے اپنی بات دوسرے پاسے لے کے جانا چاہنا کون عمر اللہ دی قسمیں جنہیں حکمرانیاں کیتیاں نے تے مثالاں بنا دیتیاں نے آج لوگ دعا کر دینے مولوی دیا توڑ دینے تے کہندہ یا اللہ عمر جیسا عادل حکمران عطا کر دے پیر دے کا توڑ دینے تے کہندہ یا اللہ عمر جیسا عادل حکمران عطا کر دے اللہ کو اکبر عمر نو عدل کر دیا ویکھیاں تے اللہ دی قسم عمر سب کو انوکھے تے نرالے نظر آندے نے میرے توڑے پیر عمر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے رحمت کائنات نے صلوات و سلام دے پیارے صحابی حضرت عمر رضی اللہ تعالی عنہ نبی پاک نے صلوات و سلام دے پیارے یارے گار حضرت صدیق جدوں دنیا تو جان لگے نا تے جان دی واری حضرت عمر نو خلیفہ منتخب کر گئے لوگ کہن لگے صدیق عمر بڑا سخت مزاج ہے تے ساڈے تینوں امیر المومنین تے خلیفۃ المسلمین بڑا کے چلے جے حضرت صدیق کہندے نے عمر دا مینوں پتہ ہے جدوں عمر دے کندھیاں تے خلافت دا بوجھ پوے گا عمر دیاں سختیاں مک جان گیاں اللہ دی قسم پھر ہویا بھی انجے عمر امیر المومنین بنے نے خلیفۃ المسلمین بنے نے لوگ ستی ہوندے سن تے عمر راتاں نوں اٹھ کر کے مدینے دیاں گلیاں دے اندر اپنی رعایا دا پیرا دیا کردا سی لوگ سوتے ہویا کر دے سن عمر جاگ جاگ کر کے اپنی رعایا دیاں خبراں دیا کردا سی ایک رات دی آئی سیدنا غدر تے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی کو بیان کر دے نے ایک دن عمر نے مینوں نال لیے انج چلدیاں حضرت عمر مدینے دے گھراں دیاں خبراں لیندیاں ایک جناب غریب جے ماڑے جے گھر دے قریب چلے گئے ویکھیا تین چھوٹے چھوٹے بچے نے روندے پے نے
اللہ اکبر تے ماں نو کہندے نے امی کھان نو کدوں ملے گا جدوں مر جاواں گے جدوں دنیا تو چلے جاواں گے تے بی بی نے کھانڈی چولہے تے رکھی ہوئی ہے اگ جلائی جاندی ہے تے بچیاں نو تسلیاں دتی جاندی ہے اللہ اکبر حضرت عمر رضی اللہ تعالی اگے بڑے نے ریا نہ گیا بی بی نو جا کے کہن لگے اللہ والی تیرے اس حالات دا ذمہ دار کون ہے تے بی بی کہن لگی میرے نہ حالات دا ذمہ دار وقت دا امیر المؤمنین خلیفۃ المسلمین حضرت عمر کہن لگے بی بی کیا تو اپنے حالات دی خبر وقت دے امیر المؤمنین تک پہنچائیے تے بی بی نے جواب دیتا میں حکمراناں نو پیغام دینا چاہنا وا اود عادل ہوئے تے جدا ہوئے حکمران ہوئے تے جدا ہوئے بی بی کہن لگی اگر عمر نو اگر وقت دے امیر المؤمنین نو ساڈے حالات دا نہیں پتا اونوں حکمران رہن دا حق ہی کوئی نہیں اللہ اکبر اللہ حضرت عمر رضی اللہ تعالی اے نہیں کہا کہ میں امیر المؤمنین بی بی میرے خلاف گلاں بھی کر دیے میں اینو کیوں گلاں کرم دیواں اینو پھانسی دا لا دیواں اینو جیل دے اندر سٹ دیواں نا نا اللہ دی قسم دھیان کرے اجے اے میرے پیغمبر دے تربیت یافتہ نے ایویں نہیں میرے پیغمبر نے دعاواں منگ منگ کے لیا رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے پیارے صحابی حضرت عمر رضی اللہ تعالی کو چل دے بیت المال دے اندر آئے تے بیت المال دے خازن نو کہن لگے بیت المال دے خزانچی تے نگران نو کہن لگے انج کرنا اے جڑا جناب آٹے والا تھیلا میرے کندھے تے رکھ لے کی لے لیے شاید لے لیے تے نگران جڑا بیت المال دے حیرانگی نال کہن لگے امیر المومنین کی کہنا چاہندے جے اے آٹے والا تھیلا میرے کندھے تے رکھ دیو اے سامان مینوں پکڑا دیو میں سامان جتھے کندھے جو اوتھے چھڈ کے آ جاواں گا اللہ دا واسطہ جے فیصلہ بدیو چار چک دیو باسیو سانو انج دے حکمران دی لوڑ ہے سانو انج دی عادل دی لوڑ ہے سانو انج دے جناب انصاف کرن والے دی ضرورت ہے حضرت عمر رضی اللہ تعالی کو فرماندے نے اے بیت المال دے نگرانا دنیا تے میرا بھار چک لویں گا قیامت والے دن میرا بھار کون اٹھائے گا لہذا اے آٹے والی جناب بوری تے پھیلا میرے کندھے تے رکھ دے میں آپ جا کے چھڈ کے آواں گا حضرت عمر نے سامان لے آئے اس بیوہ عورت دے گھر دے اندر سامان پہنچائے اللہ اکبر اللہ این کر کے کھانا آپ تیار کیتے انہاں بچیاں دے سامنے رکھ دیتے تے مڑ کے آ کے اور دے اندر کھڑے ہو گئے نے حضرت عبدالرحمن بن عوف فرماندے نے چل عمر چلیے واپس چلیے تے حضرت عمر دیاں کھان ڈول پیاں رو کر کے کہندے نے عبدالرحمن میں انی دیر تک واپس نہیں جاواں گا جویں انہاں بچیاں نو میں روندیاں ویکھے انہاں بچیاں نو ہسدا نہ ویکھ لواں اللہ اکبر اے جے حضرت عمر رضی اللہ تعالی کو جے میں عمر دی نماز ویکھاں تے نماز مکمل نظر آندی ہے اللہ اکبر 27 ذوالحج حضرت عمر رضی اللہ تعالی فجر دی نماز پڑھان واسطے آئے نے وقت دے امیر المؤمنین نے تے امامت آپ کرواندے نے فجر دی نماز آپ پڑھاندے نے حدیث پاک دے اندر آندے حضرت عمر اکثر فجر دی نماز دے اندر سورہ نحل تے سورہ یوسف دی تلاوت کریا کر دے اللہ اکبر آج حضرت عمر آئے نے مسجد دے اندر داخل ہوئے نے یک محرم الحرام دا دن نے لوگوں تو جو 27 ذوالحج دا دن نے حضرت عمر رضی اللہ تعالی چل دیاں مسجد نبی دے اندر داخل ہوئے نے صفاں دے نو گزر دیاں دے نے تے صفاں درست کر دیاں دے نے اج چل دیاں مصلی تے پہنچے نا اللہ اکبر دی صدا بلند کیتی ہے ایک بدبخت کے بنیے جنہیں حضرت عثمان دے حضرت عمر دی ناف دے نیچے وار کیتے حضرت عمر زمین تے گر گئے نے این خون دے فوار تے تیریاں چل دیاں پیاں نے وقت دے امیر المؤمنین نے زخمی نے فجر دی نماز دا ویلا ہے حضرت عمر نے اللہ دی قسم موت و حیات دی کشمکش دے اندر نبی پاک دے صحابہ دی نماز خراب نہیں ہون دیتی بلکہ حضرت عبدالرحمن بن عوف دے بازو تو پکڑیے تے مصلی امامت تے کھڑا کر دیتا ہے عمر دا اسلام بھی بڑا آلہ عمر دا دین بھی عمر دا علم بھی عمر دی بہادری بھی عمر دی خلافت بھی عمر دی نماز بھی ہائے صدقے جام عمر دے بارے گل کر دیو
لیا کہ عمر جیسا اسلام لیا کے دکھاؤ، عمر جیسا دین لیا کے دکھاؤ، عمر جیسا علم لیا کے دکھاؤ، عمر جیسی جرت لیا کے دکھاؤ، عمر جیسی خلافت لیا کے دکھاؤ، عمر جیسی نماز لیا کے دکھاؤ۔ ایسے عمر دے امام تے شک جڑا کر دے او بے ایمان ہے، عمر پکا ایماندار ہے۔ جڑا حضرت عمر دا گستاخ کون ہے؟ چک دے بول دے ہو ڈر دے ہو، عمر دا گستاخ کون ہے؟ بے ایمان ہے، عمر پکا ایماندار ہے۔ اللہ اکبر، اللہ یکم دن یا دو یا تین دن حضرت عمر رضی اللہ تعالی کو توجہ کرنا، حبیب بریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے پیارے حضرت عمر رضی اللہ تعالی زخمی غالت دے اندر گھر دے اندر پہنچایا گیا۔ اللہ فرماندے نے اللہ میرے تے حملہ ورون والا کون ہے؟ کہنے لگے فلاں مجوسی ہے۔ کہنے لگے اللہ تیرا لاکھ شکر ہے میرے تے حملہ کرنے والا کو کلمہ پڑھنے والا نہیں۔ اللہ کو اکبر، اللہ ایک عمر ہے۔ اللہ دی قسم مینوں حضرت عمر دی دعا یاد آ گئی۔ حضرت عمر رضی اللہ تعالی ہڈ تو واپس آ رہے ہیں تے اللہ دے سامنے ہاتھ چک لے، اللہم ارزقنی شہادتن فی سبیلک وجعل موتی فی بلد رسولک۔ اللہ نے شہادت دی موت دے دے تے نبی پاک دے شہر مدینے دے اندر دے دے۔ اللہ کو اکبر، اللہ میرے پیغمبر علیہ السلام دے عمر نے رب دے کولوں شہادت دی موت منگی ہے تے مدینہ پاک دے اندر منگی ہے۔ اللہ نے شہادت دی موت بھی دیتی ہے، مدینہ پاک دے اندر دیتی ہے تے نبی پاک دے مصلی تے دیتی ہے، مسجد نبی دے اندر دیتی ہے۔ حضرت عمر دی دعا دا ترجمہ تانوں پنجابی دے اندر سنا جاواں تاکہ تہاڈا ذوق تازہ ہو جائے۔ حضرت عمر دی دعا دا ترجمہ جدوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے، جدوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے، اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیدا، دلاں وچ حبے احمد دا ترا، دلاں وچ حبے احمد دا خزانہ ہونا چاہیدا، زبان تے کمیلی والے دا ترانہ ہونا چاہیدا، صدیق عمر نو تک کے دنیا یارو کہندی ہے، صدیق عمر نو دنیا تک کے یارو ایگو کہندی ہے، دیوانہ ہو تے انجدہ دیوانہ ہونا چاہیدہ۔ اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر علیہ السلام دے پیارے عمر یکم محرم الحرام والے دن اس دنیا تو ریلت فرما گئے نے تے میرے پیغمبر علیہ السلام دے حجرہ پاک دے اندر اما عائشہ دے حجرہ پاک دے اندر دفن ہوئے نے۔ اللہ اکبر، اللہ کون عمر جنہ دے بارے نبی پاک نے فرمایا لو کان بعدی نبی اللہ کان عمر، اگر میرے بعد کو نبی ہوندا تے عمر نبی ہوندا، لیکن انا خاتم النبیین لا نبی بعدی، میں آخری نبی ہوں میرے بعد نبی نہیں جے آ سکدا۔ تھوڑیاں جیاں گلاں حضرت عمر دی عظمت تے بیان کیتیاں، آئیے 10 محرم الحرام دے شہید دی گل کریے۔ اللہ جنہ دے بارے اللہ دا قرآن اعلان کر رہے، اللہ فرماندے نے کلا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت دے لوگاں نو کہہ دیو میں تانوں اللہ دی توحید دا پیغام سنائے، یہ دے بدلے ہم دن ماراں کھائیاں نے، تکلیفاں برداشت کیتیاں نے، لوگاں دیاں گالیاں سنیاں نے، زلفاں دے اندر کوڑا برداشت کیتے، رستے دے اندر کنڈے برداشت کیتے نے، یہ دے بدلے دے اندر میں تواڈے کولوں پیسے نہیں منگدا، مزدور
حوریاں نہیں منگدا بس ایک کوئی تقاضا جے الا المودۃ فی القربا میرے قریبیاں نال پیار کرنا جے میرے اہل بیت نال پیار کرنا جے اہل بیت والا بڑا لمبا موضوع ہے کیونکہ میں کربلا دے شہید دا تذکرہ کرنا چاہنا وا سیدنا حضرت حسین کہہ دیو رضی اللہ تعالی بولو بولو رضی اللہ تعالی لگدا تھک گئے ادھار کر لیے پھر گوڑے چھڑو ذرا ماشاءاللہ اللہ تانوں سلامت رکھے بس انشاءاللہ جلدی بات سمیٹنی حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے لاڈلے نواسے میرے پیغمبر دے پیارے نواسے اللہ اکبر حضرت حسین پاک رضی اللہ تعالی دی شہادت دی گل سنان لگا 10 محرم الحرام دے ادھر ویکھے اج میرے ول توجہ کرے اج 10 محرم الحرام 10 محرم الحرام حضرت حسین رضی اللہ تعالی دو خواتین اہل بیت دے خیمے دے اندر آئے نے اپنی بیٹی نو بلا لیا اپنی بیگن نو بلا لیے اپنی بیوی نو بلا لیے اپنے چاچے دیاں بیٹیاں نو بلا لیے دیگر خواتین اہل بیت نو بلا لیے تے فرمان لگے اور میریو بیگنو میری بیٹی میری بیوی میری گل دھیان نال سن لینا اگر میں میدان کرب و بلا دے اندر شہید کر دیتا جاواں تے میں تانوں وصیت کرنا وا میری شہادت تے واویلا نہیں جے کرنا میری شہادت تے چہرے نہیں جے پٹنے میرے شہادت تے اپنے گریبان چاک نہیں جے کرنے کیونکہ حضرت حسین میرے پیغمبر دے تربیت یافتہ نے نبی پاک نے فرمایا یقیناً حضرت حسین پاک دے ذہن دے اندر میرے پیغمبر دا فرمان موجود ہوئے گا نبی پاک نے فرمایا لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوی الجاہلیہ فرمایا خدا ساڈے نال کوئی تعلق نہیں جڑا اپنا گریبان چاک کردا ہے اپنے کپڑے پھاڑ دے اپنا چہرہ پٹ دائے جہالت دیاں گلاں کر دے او بندہ او دا ساڈے نال کوئی تعلق نہیں حضرت حسین نے اپنی بیگناں نو اپنی بیٹی نو اپنی بیوی نو پیغام دیتا اگر میں شہید کر دیتا جاواں مجھے صبر کر کے وکھانے جویں ماں فاطمہ نے باب محمد دی وفات تے صبر کر کے وکھایا اللہ ایک رانا ہی صبر والا اللہ اکبر حسین صبران دا غاویاری حسین صبران دا غاویاری حسین سونا قرآن دا کاری تو سبحان اللہ الحمدللہ اسی فاروقی ویاں تے حسینی ویاں اسی حسینی ویاں تے صدیقی ویاں عثمانی ویاں تے علوی ویاں اللہ حسنی ویاں تے حسینی ویاں اللہ اکبر اسی کسی ایک نال پیار نہیں کردے ساریاں نال پیار کرنے ہاں کسی ایک دے احترام نہیں کردے ساریاں دے احترام کرنے ہاں حسین صبران دا غاویاری حسین صبران دا غاویاری حسین سونا قرآن دا کاری سب کچھ لٹا کے نہ کیتا سیے اجے بھی پوچھنے حسین کیے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے پڑھو نہ مل کے میں نال رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے پڑھ دیری پہ گج کے پڑھو رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے تساں کہنا حسین کیے گج کے کہنے اجے بھی پوچھنے اجے بھی پوچھنے سجا قد بلند کر کے اجے بھی پوچھنے حسین کیے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے ماں
حسین دی سونے دی دھیے اجے بھی پوچھنے حسین کیے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے میرے وال دیکھے آجے قاری زبیر صاحب بھی آگئے نے تے میں انشاءاللہ تاوے نل کہنا جدوں دی میں تقریر شروع کی دیئے جڑا بڑا کنجوس ہے جنہیں سبحان کہ انشاءاللہ جملہ سن کے وہ بھی سبحان اللہ کہے گا حسین پوتے نبی چپڑیا حسین پوتے نبی چپڑیا حسین راہ نبی تے چلیا حسین پوتے نبی چپڑیا حسین راگے نبی تے چلیا حسین راگے نبی تے چلیا توجہ کرے آجے توجہ کرے آجے اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے حسین کیے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ میدان کربلا دے اندر سب تو پہلا جڑا درس اپنی خواتین نو دیتا او کی سی صبر کرنا ہے کی کرنا ہے صبر کرنا ہے جڑا حسینی ہوندے او صبر کرن والا ہوندا بے صبرا نہیں ہوندا حسینی صبر والا حسینی صبر والا تو کہ اللہ دا قرآن اعلان کر رہے فرمایا بشیر الصابرین الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون فرمایا صبر کرن والیاں واسطے خوشخبریاں نے تے جڑے اللہ والے نے انہاں نوں جدوں کو تکلیف آندی ہے واہ ویلا نہیں کر دے بلکہ انا للہ پڑھ دے نے انا للہ پڑھ دے نے یہ مصیبتاں رب والوں آن والیاں پہلی وصیت حضرت حسین نے فرمائی صبر کرنا ہے اللہ اکبر تے دوسری گل میرے ول ویکھیا جے پتراں والے بیٹھے ہو بھراواں والے بیٹھے ہو اللہ دی قسم پتر بندے دا مان ہویا کر دینے پر آپ بندے تے بازو ہویا کر دینے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا تے میدان دے اندر جوان بیٹے شہید ہو گئے نے جوان پتیجے شہید ہو گئے نے جوان بھائی شہید ہو گئے نے جوان چاچے دے بیٹے شہید ہو گئے نے اے لاشاں دیاں لینا لگی ہوئیاں نے میں اللہ دی قسم تاریخ دے اندر پڑھے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اے کر کے حضرت قاسم بن حسن رضی اللہ تعالی عنہ کو دلاش اٹھائیے لیا کر کے علی اکبر دے نال لٹا دیتی ہے خیمے تے سامنے علی اکبر دا لاشا پہ آئے تے قاسم بن حسن دا لاشا لیا کر کے نال لٹا دیتا ہے تے جدوں اہل بیت دیاں خواتین نے ویکھیا تے رون لگ گئیاں رون دیاں آوازاں لگ گئیاں اس موقع تے حضرت حسین نے اپنیاں بیگناں نو اپنی بیوی نو اپنی بیٹی نو پیغام دیتا فرماتے نے صبرن یا اہل بیتی صبرن یا اہل بیتی صبرن یا ابن امومتی اور میرے گھر والیوں صبر کرو میرے چاچیاں دی اولاد صبر کرو صبر دا پیغام دیتا ہے صبر دا پیغام دیتا ہے اللہ اکبر اللہ ایک اور موقع آیا حضرت حسین سے ایک بدبخت نے وار کیتا ہے کر کے بتیجا حضرت قاسم دا بیٹا حضرت عبداللہ بن حسن
رضی اللہ عنہ اگے بڑے نے حضرت حسین دا دفاع کیتا ہے بادو جناب کٹ کے زمین تے ڈگ پئے حضرت حسین نے اگے بڑھ کے اپنے بھتیجے نو سینے نال لگا لیے تے رو کر کے فرماندے نے بیٹا صبر کر مینوں یقین ہے تو ان قریب اپنے آبا و اجداد دے نال جا کے مل جائے گا جوان بھتیجا شہید ہو گیا بے صبری دا مظاہرہ نہیں جے کیتا جوان بیٹا علی اکبر شہید ہو گیا بے صبری دا مظاہرہ نہیں کیتا جوان بھائی شہید ہو گئے جوان چاچے تے بیٹے شہید ہو گئے بے صبری دا مظاہرہ نہیں کیتا ایک اور منظر تواڈے سامنے رکھنا چاہنا وا خیمے دے اندر آواز آئی ہے حسین پاک چھوٹا جیا ننھا علی اصغر 6 مہینیاں دا انہاں بدبختاں کوفیاں پہ بلا کے پانی تے پیرے لگا دیتے نے انہاں نو کو میرے نال تواڈی کوئی لڑائی ہوئے گی میرے نال تواڈی کوئی جنگ ہوئے گی اے معصوم کلی دا قصور کیے دے واسطے ہی پانی دے چھڈو نا اوے لوگو دشمن پاویں جڈا وی کمینہ ہوئے بچیاں تے ترس کھا جاندا ہے دشمن پاویں جڈا وی کمینہ ہوئے عورتاں تے ترس کھا جاندے پر میرے حسین دا دشمن ایڈا کمینے انہاں نہ بچیاں دا خیال کیتا ہے نہ خواتین دا خیال کیتا ہے حضرت حسین نے ننھے علی اصغر نو ان کر کے اپنے کپھاں تے اٹھائے فرماندے نو کوفیو آپ ہی بلایا جے تے اج اس معصوم کلی واسطے بھی پانی کوئی نہیں ہے دے واسطے ہی پانی دے چھڈو نا انہاں پانی دے دے بجائے ایک ظالم نے ان کر کے تیر ماریے حضرت حسین دے ہتھاں دے اندر 6 مہینیاں دا علی اصغر ایڈے غلط دے اندر آ کے تیر لگیے تے حضرت حسین دا بیٹا علی اصغر اللہ نو پیارا ہو گیا ہے نہ بے ایمان پانی دین دے بجائے حلق دے اندر تیر ماریے حضرت حسین دا 6 مہینیاں دا بچہ بھی اللہ نو پیارا ہو گیا ہن زخماں دے نال چور میرا حسین اللہ اکبر و 4 چک فیصلہ باد دے عباسیہ اللہ دی قسم بندے دے جسم تے زخم لگے ہون تے بندہ دل تو خوش ہوئے تے جسم دے زخم بندہ برداشت کر لیندے حضرت حسین دے جسم تے ہی زخم نہیں لگے بلکہ دل تے زخم لگے ہوئے نے پتران دی شہادت دے دل تے زخم نے بھتیجیاں دی شہادت دے دل تے زخم نے اوے جوان بیٹیاں تے پراواں دی شہادت دے دل تے زخم نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ یہ شہادت دے اندر کر کے انہاں تے لڑدے لڑ کھڑاندے زمین تے ڈگ جاندے نے واہ حسین میں تیرے صبر تو صدقے جاواں واہ حسین میں تیرے حوصلے تو صدقے جاواں زخمات نال چور میرا حسین اپنے نانا پاک تے کندھیاں تے چڑھ کے کھیڈن والا حسین میرے پیغمبر دیاں زلفاں دا مہاری حسین میرے پیغمبر دے کندھیاں دا سواری حسین میرے پیغمبر دے سینے تے چڑھ کے کھیڈن والا حسین میرے پیغمبر نو سجدے دی حالت دے اندر نبی پاک دی پشت مبارک تے سوار ہون والا حسین نبی پاک دی زبان چوس چوس کر کے اپنی پیاس بجا دین والا حسین آج زخم دے چورو کر کے کرب و بلا دی دھرتی تے اج زمین تے ڈگ جاندے نے ایڈا وڈا صدمہ میرے ول ویکھیا جے 4 چک دیو باسیو جوان بیٹے بھی ٹر گئے جوان بھتیجے بھی ٹر گئے جوان بھرا بھی ٹر گئے جسم زخمی تے حالت دے اندر حضرت حسین نے تاریخی جملہ ارشاد فرمایا فرماتے نے صبرنا لا قضائی کا لا سوا کا اللہ جوان پتر ٹر گئے میں تیرے فیصلیاں تے راضی اللہ جوان بھتیجے ٹر گئے میں تیرے فیصلیاں تے راضی اللہ جوان ویر ٹر گئے میں تیرے فیصلیاں تے راضی اللہ دل بھی زخمی ہے جسم بھی زخمی ہے اس حالت دے اندر بھی میں کہندا پیا صبرن علی قضائی کا اے او حسین جن ماں فاطمہ دا دودھ پی
بھی آئے جنہیں بھکھیاں رہ کے آ کے کدی قدر تے علی دا شکوہ میرے پیغمبر دے کے نہیں جے کیتا اللہ اکبر اللہ جدا خاندانی صابراں والا او کتنی تکلیف دی گل ہے صابراں دا ذکر بے صبری دے نال کیتا جائے صابراں دا ذکر سر تو دوپٹے لا کے کیتا جائے صابراں دا ذکر چہرہ پٹ کے کیتا جائے صابراں دا ذکر سینہ کوپی کر کے کیتا جائے میرا حسین سب کچھ قربان کر کے کہتے پہنے اللہ میں تیرے فیصلے تے راضی اللہ میں تیری رضا تے راضی انج سمجھ لو قدر تے حسین کہتے پہنے منیے رب دی رضا بس جاندا خدا منیے رب دی رضا بس جاندا خدا نہیں کسے نو پتا کل کی گھومنے منیے رب دی رضا منیے رب دی رضا منیے رب دی رضا بس جاندا خدا نہیں کسے نو پتا کل کی گھومنے بھائی رب کو ڈریے بتا ماننا پہ کریے اچے دم نہ پہ بھریے نہیں پل دا وسا نہیں کسے نو پتا کل کی گھومنے منیے رب دی رضا ہونا او جو رب نو بانا لکھیا کسے پاسے نہیں ہو جانا پاوے جٹا کوئی سیانا ہو جاندیے خطا نہیں کسے نو پتا کل کی گھومنے صبر نالا قضائی کا اللہ سب کچھ لٹا کے میں حسین کہندا پیاواں اللہ میں تیرے فیصلیاں تے راضی ہاں اللہ میں تیرے فیصلیاں تے راضی ہاں تے اگلا جملہ بڑا قیمتی جے میری پوری تقریر دا نچوڑ جس جملے دے اندر حضرت حسین دے آخری الفاظ حضرت حسین کہندے نے صبر لا قضائی کا لا الہ سوا کا اللہ اس غالب دے اندر بھی میں اعلان کرنا تیرے تو علاوہ معبود کوئی نہیں اللہ سارا کچھ قربان کر کے میں اعلان کرنا تیرے تو علاوہ مشکل کشا کوئی نہیں تیرے تو علاوہ حاجت روا تے ڈوبیاں بننے لان والا کوئی نہیں حضرت حسین نے اپنی جان دا نذرانہ پیش کر دیتا حضرت حسین دا سر تن تو جدا کر دیتا گیا ان کر کے بدبخت لعنتی ابن زیاد کے دربار دے اندر لے آندا گیا حضرت حسین پاک دا سر مبارک اللہ اکبر اللہ تے ان کر کے اے بدبخت نے ہاتھ دے اندر چھڑی پکڑیے حضرت حسین دا سر ایک تھال دے اندر پہ او دے اوتے چھڑی مار رہی ہے تے بڑیاں عجیب عجیب گلاں کر رہی ہے قریب ایک سے ابھی کھڑے نے رو کر کے کہن گے ظالما حیا کر جنہ ہونٹاں تے چھڑیاں مار رہی ہیں انہاں ہونٹاں تے محمد پاک بوسے دیندے رہنے انہاں ہونٹاں نو نبی پاک چمدے رہنے پھر رب نے اس بدبخت دا انجام کی کیتا انہوں بھی کسے قتل کر دیتا تو لوگاں کیا ہو ویکھو آ گیا لوگ ویندے پہنے کہ بہت بڑا سپ آیا یہ نک دے اندر داخل ہویا پھر باہر نکل گیا پھر دوبارہ اس طرح پھر تیسری بار اس طرح اللہ تعالیٰ نے حضرت حسین دے گستاخ نو دنیا تے نشان عبرت بڑھا دیتا اور دنیا والیاں نو پیغام دیتے جڑا نبی پاک دے اہل بیت دا گستاخ ہے وہ دنیا تے بھی ذلیل ہے کل قیامت والے دن بھی ذلیل ہے اہل بیت کل بھی عزت والے آج بھی عزت والے اصحاب محمد کل بھی عزت والے آج بھی عزت والے انہاں دا گستاخ کل بھی ذلیل سی آج بھی ذلیل ہے جڑا انہاں دا احترام کر دے او مسلمان ہے جڑا انہاں دا احترام نہیں کردا او بے ایمان ہے کون ہے گج کے بولو کون ہے کیونکہ اہل بیت نبی پاک دے گھر والے صحابہ نبی پاک دے در والے اہل بیت نبی دے کرانے والے صحابہ نبی پاک دے یرانے والے یرانے دا احترام بھی ضروری ہے کرانے دا احترام بھی ضروری ہے اللہ تعالیٰ کو دعا ہے
اللہ تعالی سیدنا حضرت عمر فاروق رضی اللہ عنہ کو عزت ادب احترام کرم دی توفیق عطا فرمائے، حضرت حسین دیگر اہل بیت دے تمام افراد دا حیا کرم دی توفیق عطا فرمائے، جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے۔ آج دا پروگرام یاسین اسلامک سینٹر یوٹیوب تو مل جائے گا، دیگر علماء کرام دے خطابات بھی مل جان گے۔ اللہ کو دعا ہے اللہ ساڑی حاضری قبول و منظور فرمائے۔ میرا بڑا دل سی کہ میں واقعہ کربلا ڈیٹیل نال بیان کردا، پر گرمی بڑی ہے، انشاءاللہ دوبارہ جدوں آواں گے نا تفصیل نال شروع تو لے کے آخر تک واقعہ کربلا بیان کریں گے۔ اللہ تعالیٰ سے ابا اہل بیت دی سچی محبت نصیب فرمائے۔ بھائی حبیب الرحمان بٹ صاحب تشریف لے کے آئے، اللہ انہاں دانا قبول فرمائے۔ حافظ زبیر صاحب اللہ انہاں دی دن رات دیاں محنتاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ جنہاں ساتھیاں اج دی اس بزم دا اہتمام فرمایا، اللہ دنیا آخرت دیاں کامیابیاں نصیب فرمائے، چوڑیاں پر پر کے اللہ رزق حلال نصیب فرمائے۔ حضرت قاری حافظ زبیر صاحب دے والد گرامی پچھلے دنوں اللہ نو پیارے ہو گئے، اللہ تعالیٰ ان دی مغفرت فرمائے، انہاں دی والدہ محترمہ دی اللہ تعالیٰ مغفرت فرمائے۔ میرے والدین سمیت جنہاں دے والدین فوت ہو گئے، اللہ کروٹ کروٹ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم، الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وانت الوجوہ للحی القیوم، یا حی یا قیوم برحمتک نستغیث۔ یا اللہ پاک ساڑھے سارے اندے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ پاک ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما، یا اللہ پاک ساڑھے بیماراں نو شفا عطا فرما، یا اللہ پاک ساڑھے فوت شدگان دی مغفرت فرما، یا اللہ میرے والدین سمیت جنہاں دے امی ابو اس دنیا تو چلے گئے انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا، چاہا کروٹ کروٹ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما۔ یا اللہ پاک جنہاں تیرے بندیاں اج دی اس محفل نو اس بزم نو سجائے، چاہا اپنا پیسہ خرچ کیتے، یا اللہ چوڑیاں پر پر کے رزق حلال نصیب فرما۔ جتنے بزرگ نوجوان بچے ماں بہنا تشریف لے کے آئے، سب دیاں نیک جائز خواہشات پوریاں فرما، سب دیاں نیک تمناواں پوریاں فرما، سب دیاں نیک آرزوواں پوریاں فرما۔ یا اللہ اس گاؤں تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما، انہاں پنڈ والیاں نو اللہ اتفاق اتحاد والی زندگی عطا فرما۔ یا اللہ ملک پاکستان دی حفاظت فرما، یا اللہ وطن عزیز دے چپے چپے دی حفاظت فرما۔ یا اللہ کچھ بدبخت عناصر آئے دن پاکستان دا امن خراب کرنا چاہندے نے، میرے اللہ انہاں دے عزائم خاک دے اندر ملا دے، پاکستان نو امن دا گہوارہ بنا دے، پاکستان نو اسلام دا مضبوط کلا بنا دے۔ یا اللہ عالم اسلام دی مدد فرما، مظلومہ دی مدد فرما۔ یا اللہ پاک کھیلاں دے میدان آباد نے، کرکٹ فٹ بال دے میدان آباد نے، تیرے کر یا اللہ بیت اللہ دیاں یا اللہ رونقاں چھین لیاں گئیاں، یا اللہ اپنے کر بیت اللہ دیاں رونقاں بحال فرما۔ یا اللہ مرن تو پہلا پہلا اپنے کر بیت اللہ دا حج نصیب فرما۔ اللہ انہی دیر تک موت نہ دیں جنہی دیر تک تیرے کر بیت اللہ دا حج عمرہ نہ کر لئیے۔ مدینہ پاک مسجد نبوی ریاض الجنہ دے یا اللہ نوافل نصیب فرما۔ اے شاہا زندگی شان والی موت ایمان والی نصیب فرما، خاتمہ بالخیر فرما۔ اللہم صلی علی محمد وعلا آل محمد وبارک وسلم صلی علیہ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ سبحانک اللہ و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔